حضور علیہ السلام فرماندے نے میں جنت دے اندر ایک بڑی خوشبو محسوس کی تھی. میں پوچھا جبریل اے خوشبو کس چیز دی ہے؟ تے مینوں دسیا گیا اے پیارے محمد صلی اللہ علیہ وسلم اے خوشبو مشاطہ فرعون دی خوشبو ہے. مشاطہ سمجھ دے کون سی؟ مشاطہ اے فرعون دے گھر ایک نوکرانی سی جڑی فرعون دی بیٹی تے فرعون دی بیوی اور سر چ کنگھی کریا کردی سی. اے وچوں مسلمان سی، حضرت موسیٰ دے دین تے سی علیہ السلام، لیکن انہیں اپنا ایمان ظاہر نہیں کیتا. ایک دن اے مشاطہ جیڑی ہے فرعون دی بیٹی دے سر وچ کنگھی پئی کر دی ہے، وال سنوار دی ہے، اے دے ہاتھ چو کنگھی گر گئی تے اے مشاطہ کنگھی چک دیا آندی ہے بسم اللہ. کی آندی ہے؟ بولو کی آندی ہے؟ ماں صدقے جائے کی آندی ہے؟ بسم اللہ. اللہ پاک دے نام دے نال اے جملہ فرعون دی بیٹی نے سن لیا تے آندی اے خادمہ مینوں اے دس نام کدا لے آئی؟ اے مشاطہ آندی اے میں اپنے خالق تے مالک دا نام لے آئے. آندی اے کیڑا خالق تے مالک؟ کیا تم میرے باپ نو خالق تے مالک نہیں ماندی؟ انہوں رب تسلیم نہیں کر دی؟ مشاطہ کہن لگی بی بی کملی ہو گئی ہے، میں تیرا تے تیرے باپ دا خالق تے مالک مننیا تے عرشاں والے رب نو مننیا. اے فرعون دی بیٹی نے جا کے اپنے باپ فرعون نو شکایتاں لا دیا. فرعون نے اپنے دربار اندر اپنی نوکرانی نو بلا لیا، اپنی خادمہ نو بلا لیا، اپنے جلادہ سپاہیاں نو حکم دے دیتا ہے ایک وڈا کڑا لے آندا جائے، او دے نیچے آگ جلائی جائے، کڑا دے اندر تیل گرم کیتا جائے، اس بی بی دے بچیاں نو ابلدے تیل وچ پا کے جلا دیتا جائے. اے مشاطہ دا ایک بچہ پکڑ کے ابلدے تیل وچ پا دیتا گیا. اے بچہ مشاطہ دی اکھاں دے سامنے ریزہ ریزہ ہو گیا، اس ابلدے تیل اندر جل کے راکھ ہو گیا. ایک چھوٹا جہا بچہ مشاطہ دے سینے دے نال لگائے، ایری چھاتی دے نال لگا دودھ پی رہا. فرعون دے حواریاں سپاہیاں نے اے بچہ چھاتی تو جدا کر لیا، کھولے آئے. مشاطہ دیا اکھاں چ آنسو آ گئے نے. فرعون دے سپاہیاں نے سمجھیا ہو سکتا ڈر گئی ہووے، ہو سکتا کمب گئی ہووے، ہو سکتا اپنا عقیدہ بدل لیا ہووے. اوے میرے مسلمان ویرو، میرے بزرگوں، نوجوان بھائیو تے میریو ماں بہنو، ذرا غور کرے آجے ایک بی بی دا کتنا مضبوط ایمان ہے. انہاں نے آکھیا بی بی رو پئی ہے، ڈر گئی ہے، کی ہویا؟ آکھن لگی ہے اے تے ایک جانے اللہ پاک دی عظمت دی قسم ہے، اگر میرے بیٹے 100 بھی ہون یا میریاں 100 جانا بھی ہون، میں ایک ایک کر کے قربان کر دے ماں. اللہ پاک دی توحید میں آنچ نہیں آن دے مانگی. اس بچے نو اس ابل دے تیل وچ پا دیتا گیا. بچہ زبان حال تو بول کے آندا ہے اے میری مائے پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا. اے ویکھنو تیلی، ویکھنو ابلدا تیلی، ویکھنو اے اگ دا انگارائی. اے میری مائے حقیقت دے اندر اے اللہ دا جنتی. اے میری مائے گھبرانا نہیں ہو، پریشان نہیں ہونا. اس تیل وچ چھلانگا مار دے. مشاطہ نے چھلانگ مار دیتی. مشاطہ تے او دے بچے اس ابل دے تیل اندر جل کے راکھ ہو گئے نے. نبی پاک علیہ السلام فرماندے نے میں معراج دی رات جنہوں اللہ پاک دے جنت دیاں سیرہ کر رہا ہوا، میں ایک خوشبو محسوس کی دیئے، ایک خوشبو نو سنگے آئے. میں نو دسیا گیا اے سونے نبی جی اے جری جنت وچوں خوشبو آ رہی ہے اے مشاطہ دیا خوشبو آنے.